السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ہو جی؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ جی ساڈا پورب کریر۔ اج جی عید دا تیسرا روز اے تے الحمدللہ ساڈے پنڈ سمیت پورے ملک دے وچ جیہڑی اے نا عید انتہائی مذہبی عقیدت و احترام دے نال منائی گئی۔ ماشاءاللہ لوکاں نے بہت قربانیاں کیتیاں نیں، سنت ابراہیمی نوں بڑے اچھے طریقے دے نال جیہڑا اے اوہ ادا کیتا وے۔ تے اج ویہلے ہوئے ہاں تے عیدوں بعد اج جی ساڈا ولاگ تہاڈی خدمت دے وچ پیش۔ تے ولاگ شروع کرن توں پہلاں وی اک کم کر لو، جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی مینوں سبسکرائب کر کے تے اپنا دوست بنا لو۔ تے ویڈیو کرنے آں جی شروع۔ لو جی، اسیں بیٹھے آں اپنے پیلیاں دے وچ تے موسم جیہڑا بڑا خوبصورت اے، بڑا خوشگوار اے، ہوا چلن ڈئی اے تے صبح the time شدید گرمی سی۔ اللہ نے تھوڑا سا موسم جیہڑا اے نا، اوہ بڑا رنگین کیتا اے، ہلکی جیہی ایویں بارش ہوئی اے، کوئی اک ادھا منٹ ای کہہ لو جی۔ تے اس توں بعد سارا دن جیہڑی نا دھپ لگی رہی۔ تے گل کرنے آں جی اسیں زبیر صاحب نال کہ جناب دسو، عید دا اج تیسرا روز اے تے دو دن کس طرح عید دے گزرے نیں؟ ہاں جی زبیر بھائی، کی حال اے تہاڈا؟ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب، کیسی عید گزری؟ ایہہ کیسی کی گزرنی جناب، سوٹ سوایا اے۔ اچھا۔ تے اوہ انج ای پئے آ سوٹ، سمجھ لو کہ گرمی اینی کہ پان دا موقع ای نہیں ملیا اے۔ یار۔ کتے گئے جے؟ تے کیوں نہیں موقع ملیا؟ موقع، گرمی موقع دے تے نہیں رہی اے نا، نہ کوئی بدل شدل ہویا اے کہ تھوڑا جنا وی کوئی نہیں، گرمی انتہائی ہو رہی اے۔ ہاں۔ او چلو اللہ دا شکر اے جی، موسم صحیح رہیا، لوکاں نے اپنا جیہڑا اے نا عید نوں چنگی طرح منایا، نہیں تے اگر بارش ہو جاندی تے فیر اندر ای سارا کجھ ہونا سی۔ نہیں، پر چلو باہر وی نہیں نکلیا جانا۔ اگلا روز ٹھنڈا ہو جانا سی نا، اگلا دن تے ٹھنڈا ہو جانا، فیر گھم پھر لینا سی۔ لیکن ایس سال تے کجھ وی نہیں، سوٹ سوایا پیا، میں تے جیہڑا نا عقیدہ کر لیا کہ انشاءاللہ اگلے سال جیہڑا نا ہن کوئی سوٹ شوٹ نہیں سوانا اے، انج ای جانا اے۔ نہیں، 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 سوٹ سوانے چاہیدے نیں، کیونکہ ایہہ ساڈے جیہڑے نیں نا خوشی دے تہوار ہوندے نیں جے، تے جناب بن پھب کے یاراں دوستاں دے وچ، سنگیاں ساتھیاں چ بہنا ہوندا اے۔ تے ایہہ دسو، ایمانداری نال دسنا دوستاں نوں، ایہہ تے جناب گوشت کنا کر کھادا اے؟ نہیں کھادا، کی کھانا اے اسیں؟ کیوں؟ کباب کھادے ہن دو چار بس۔ یار، او تساں وی کجھ کھادا کہ نہیں ایتھے؟ لو جی، اوہناں پچھلے میرے سجناں نے نا، بھتریاں میرے نے، کہندا اسیں جی رج کے کھادا اے۔ ہاں بھائی، بڑے موٹے ہوئے پئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میرا اک پٹھان دوست اے تے اکثر اوقات میرے کول آ کے بیٹھدا اے۔ مظفر گڑھ والی سائیڈ دا وے۔ تے اج اوہ ملن واسطے آیا تے عید دی مبارکباد دین آیا۔ تے میں کہیا، "پٹھان بھائی، ادھر آپ کا جو نا وہ عید کیسا ہوتا ہے؟" میں نے کہا، "بھائی، ادھر جو ہمارا عید ہوتا ہے نا، بہت مزہ آتا ہے، لوگ بہت قربانی کرتا ہے اور بہت زیادہ صدقہ کرتا ہے، تو لوگوں کو بہت پیسہ بھی دیتا ہے، عیاشی بہت زیادہ ہے، کھانے پینے میں کوئی کسی کو مسئلہ نہیں ہے۔" میں اوہناں دی گلاں توں بڑا متاثر ہویا۔ تے میں کہیا، "ساڈے پنجاب نوں کیسا سمجھدے ہو؟" کہندا، "ایتھے لوک عید دی نماز پڑھ کے آ کے سوں جاندے نیں۔" میں زبیر صاحب بڑا قسمے، بڑا اپنا حیران ہویا اوہدی گل توں، کہ میں کہیا گل ہے وی حقیقت اے۔ باقی یار اپنے اپنے علاقیاں دے جیہڑے نیں نا طور طریقے ہوندے نیں۔ کوئی جناب انٹرٹینمنٹ دے وچ خوش رہندا اے، کوئی علیحدگی دے وچ خوش رہندا اے، پر کوئی جس طرح وی رہے یار، راضی رہنا چاہیدا وے۔ تے اج عید دا جیہڑا اے جی تیسرا روز سی، عید اج اپنے اختتام نوں پہنچ گئی اے۔ تے ساڈی دعا اے کہ جناب جس طرح عید دیاں خوشیاں تساں منائیاں نیں نا، پورا سال انج جناب تسی زندگی نوں انجوائے کردے رہو۔ تہاڈا ہر دن عید دا دن ہووے تے تہاڈی ہر رات چاند رات ہووے۔ اسیں تے جی ایہہ دعا کر سکنے آں۔ انشاءاللہ۔ تے امید کراں گے جی اج دی ساڈی جیہڑی ویڈیو اے نا تہانوں اوہ لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔